اہل سنہ و جماعت دی عظیم قدیمی مرکزی دینی درسگاہ جامعہ دے اندر منعقد ہے، جس دے اندر علماء ذی وقار، سادات کرام اور احسن خوبصورت طریقے نال لا ریب و بے عیب کتاب قرآن مجید دی تلاوت کرنے واسطے حضرت صاحبزادگان نے انتہائی محنت اور انتہائی کوشش نال قرہ حضرات نو بلوا کے تواڈے میرے قلوب نو قرآن دی تلاوت نال مزین فرما رہے ہیں۔ ایک پوائنٹ دی آواز اور کم کرنا۔ سبحان اللہ بحمد اللہ تعالی کہ جتنے قرہ حضرات شیوخ جنہ نے جس فن وچ جس قرات وچ قرآن پاک تلاوت فرمایا ہے، قرآن کریم دی قرات والے لوگ انہوں بہتر طریقے نال جاندے نہیں، مگر میں ایک لفظ تواڈی خدمت وچ پیش کرنے لگا، اگر آپ حضرات دی توجہ ہو۔ سبحان اللہ۔ جتنے بھی قرآن حضرات جلوہ فرمان ہیں آؤٹ آف کنٹری چوں آئے ہیں، مگر میں مسجد ادارے با حلف کہہ سکنا کہ او درویش صفت شخصیت جنہاں نے اس مدرسے دی ٹوٹی ہوئی چٹائی تے بیٹھ کے لوکاں نو قرآن کریم دی تعلیم دے زیور نال آراستہ کیتا۔ میں کسے دے فن دا اور کسے دے علم دا انکاری نہیں ہو رہا، مگر قرآن کریم دے حوالے نال او قبر وچ لیٹن والا مرد درویش جتنی بھی قرآت قرآن پاک دیاں تسی سن رہے ہو، انہوں اور زیادہ فن جاننے والے قاری گوہر علی صاحب رحمت اللہ علیہ خلاق عالم آپ دی قبر تے کروڑا رحمتہ دا نزول فرمائے۔ یہ لایا ہویا پودا صبح قیامت تک اس دی ٹھنڈی ہوا دے جونکے اللہ تعالیٰ اہل سنت دیاں آن والیاں نسلوں نو عطا فرمائے۔ فخر اہل سنت حضرت علامہ مفتی محمد مسعود صاحب قادری دامت معالیکم، میرے برادر مکرم برادر مخلص حضرت علامہ قاری محمد امجد صاحب سعیدی دامت برکاتہ القدسیہ، مہمانان معظم اور آئی دی اس محفل دے اندر قرآن پاک دی قرآت نو اور فن تجوید نو جاننے والی عظیم شخصیت جنہ دے نانا حضور دے قلب تے قرآن اللہ نے اتارا۔ سبحان عالم بعمل فخر السادات صاحبزادہ پیر سید زوار حسین شاہ صاحب بخاری دامت معالیکم، اللہ تعالیٰ آپ کو صحت والی لمبی زندگی عطا فرمائے۔ مینوں تیرے پیارے بھائی جان مفتی صاحب کا حکم ہے 10 منٹ میری تقریر دے ختم ہون چو باقی نہیں، میں موبائل والے دوستان دی منت کراں گا، میرے پل پیاراں تے ہاتھ رکھا لو کہ 10 منٹ اپنے موبائلوں نو پرہیز رکھو، بہت ضروری بھی کال آوے تے 10 منٹ اللہ دے نبی دے دین تے قربان کرو۔ تو اڈا میرا موبائل سننا اتنا قیمتی نہیں جتنا حسن سرکار سننا قیمتی ہے۔ چند منٹ پوری توجہ نال مسئلہ سنا۔ یہ آواز چھوٹی گھٹ ہو سکتی ہے۔
گرامی قدر حضرات و معزز حاضرین، اہل سنت و جماعت دی ایک عظیم دینی دستگاہ ہے جس دا ایک بچہ جس دی عمر 10 سال بھی مکمل نہیں ہے، وہ مفتی صاحب قبلہ نے کھڑا کیتا ہے اس بچے کہ 3 سال اس تو قبل بچے نے قرآن پاک حفظ کیتا ہے۔ کوئی اچھی نہیں بولنا، چند منٹ ایک گزارش ہے، میں تھوڑے سارے دوستان دے پیران تے ہاتھ رکھنا کہ محنت نال انہوں سماعت کر۔ میں علماء دے قدمہ چ بیٹھ کے اپنا سر پیش کرانگا شاہ صاحب علماء مفتیان جلوہ گر نے 9 سال دا بچہ 10 سال دا بچہ پورے قرآن اپنے سینے وچ اپنے اساتذہ دی انتھک محنت نال او مرد درویش دی دعا اور نگاہ نال قرآن حفظ کر چکے ہیں۔ تقریر دی آخری لائن جاری ہے، اگر تسی توجہ کر سکو اسی سر پیش کرانگے پوری عیسائیت نو چیلنج ہے کہ کوئی ایک انجیل دا حافظ لے آؤ۔ اہل سنت و جماعت کو اس وقت ضرورت ہے کہ مصر جو بہت سارے ممالک جو قرآن حضرات جدوں قرآن آکے سانو لہن نال سنان دیں، توجہ ہے تو سبحان اللہ، خوبصورت گلے نال تے لوکاں دی کیفیت تاری ہوندی ہے، ایک قرآن دی عبارت ہے۔ سبحان تسی غور نہیں کر سکے ہو، ایک عبارت قرآن ہے۔ اگر سنی صحیح العقیدہ بندہ قرآن پاک نو ایک قاری دے منہ چوں سن کے کہ او دا لہن اچھا ہے تو لطف لیندہ ہے، جے کدی اس قرآن نو سن کے ایدے تھلے جڑے رموز اور حقائق نے کدی سنی سمجھ جاندے تے مدرسے ساڑھے گران تے نہ رہنے، مدرسے تے ساڑھے گران نہ رہنے، مدارس تے طالب علم گلے تے کھلو کے چندہ تے نہ مانگے، مدرسے دا طالب علم کھلو کے گلے تے موٹر سائیکل والے نے رب رسول دے ہاڑے دے کے 10 روپے طلب کر رہے۔ میں آپ حضرات دی خدمت چے محنت کرنا کہ اس وقت سنی جسم دے لحاظ نال اسی زندہ ہاں، اندر ساڈا مر چکے ہیں، اندر دی کیفیات نال انسان زندہ رہندے نے، وہ ساڈے دشمناں نے لٹ لے انہوں نے اسی مر چکے ہیں۔ آخری میں گزارش کرنا اور میرے کل پیر پھڑا لو، محنت کرا لو، میں اپنی کیب توڑے پیرات رکھنا، یہ جلسہ کوئی مزاح نہیں ہے۔ میں پوچھنا چاہنا تانوں کہ اہل سنت و جماعت نے اپنا وقار جڑا کھویا ہے ایدی بحالی کس طرح ہو سکتی؟ میں اپنے گھر کھڑا اپنا در سے تسی میں نہ تو کو داد لینا آیا تے نہ تو تواڈے کول اسی کوئی امداد دے متلاشیاں، تسی جس دن گل ہی نہیں سنتے پے ہو، میں پھر تانوں کہنا سنو، ایک کھویا ہویا وقار جڑا ہے یہ کیویں بحال ہو سکتا ہے؟ میں لفظ کیا تے جس بندے سنی ہو کے نہ بولیا میں دی باں ضرور پڑھاں گا بھی تیرا عقیدہ کی ہے؟ ایک کھویا وقار داڑھی منڈے نعت خانہ نال نہیں ہونی۔ تسی نہیں نا اس گل تے غور کرنا، یہ داڑھی منڈے نعت خان دی نعت سنن نال کھویا وقار واپس نہیں آنا، نہیں آنا بے شک۔ ایک محفل نعت اتے 50 لاکھ روپیہ سنی صرف کر رہے اور عاشق رسول تسی کنہاں نوں پہ کہندے ہو؟ جڑے نبی پاک دے صحابہ نوں بوک دے
اللہ اکبر وہ تہاڈی نظر وچ عاشق رسول نے آواز تھوڑی گھٹا وہ عاشق رسول نے تہاڈی نظر وچ جڑے رسول اللہ دے صحابہ نو پکڑ تے ادھے گھنٹے واسطے میک اپ کر کے تے خواتین والے لباس پہن کے اہل سنت دے سٹیجاں دی زینت بنن انہاں دے میک اپ کیتے منہ تے سنیاں نے لکھاں روپے لٹا کے جاندیاں 2-2 لاکھ روپیہ نذرانہ پیش کیتا ہے تقریر ہوگی میری اسے سنی کو چٹی داڑھی والا شیخ الحدیث چلا جاوے نا کہ درس دی صف ٹوٹی ہے کہ سنی بوتھا پڑا کر کے آندا ہے مولویاں نو اور کوئی کام نہیں مولویاں نو اور کوئی کام نہیں آپ کا لوٹا ہوا وقار 3 محکمیاں نال کبھی واپس نہیں آ سکتا یاد رکھنا کھویا ہوا وقار جدوں تک تسی اس ملک دے لٹیرے 3 محکمیاں تو پرہیز نہیں کرو گے تواڈے مدارس دے بچے 24 گھنٹے جو 22 گھنٹے قرآن پڑھ کے تے ہاتھ وچ پونا تے چھاپا لے کے قرآن پڑھنے والا بچہ جا کے درخانہ تے لوہارا تے چودھریوں دا بوا کھڑکا کے کہندا ہے مجھے بھوک ہے میں قرآن پڑھتا ہوں مجھے روٹی مجھے روٹی ایک قوم زندہ ہے ایک قوم تے کدوں نہیں مر گئی ہم کوئی زندہ نہیں ہے جسموں سے انسان زندہ نہیں رہتے جب تک انسان بے ضمیر ہو کے رہیں تو قد 8 فٹ بھی ہو تو انسان مردہ ہی رہتا ہے بندے دا قد 4 فٹ بھی ہوئے ضمیر زندہ لے کے چلا جاوے قبر وچ چپ نہ رہنا میں سر تے قرآن رکھ کے کہنا دی قبر دی مٹی بھی زندہ رہنا سبحان اللہ کیا بات اس کی قبر کی مٹی بھی زندہ ہے بے شک سبحان 3 محکمیاں دی نشاندہی میں کرن لگا اگر تواڈے وچ کوئی سر پھریا سنی بیٹھا ہوئے تے میرا گریبان حاضر ہے میں خود دا ہاتھ پھڑا تے میں رسول اللہ دا نوکر ہی نہیں کیوں میرے ہاتھوں کے تراشے ہوئے پتھر کے صنم جب زبان ملی تو مجھ پر ہی برس پڑے 3 محکمیاں تو اہل سنت نے پرہیز کرنا نہیں مدرسے دے طالب علم کھلو کے چندے منگنے 1 سال اگر بریلوی 2 نمبر رافضی قسم دے بد عقیدہ اور بد عمل نات خون انہاں نوں تسی مل لینا چھوڑ دیو دوجا میں لفظ کہنے لگا سیدی صاحب جے میں تسی مارو نا تے دوجے اور ایتھے میں خدشہ ہے کہ تسی کوئی نہ کوئی سر پھریا بندہ ضرور اٹھے گا دوجا 2 نمبر پیران دے نظرانے تسی بند کر دیں دے نا نعرہ تکبیر 2 نمبر پیران دے نظرانے بند کر دیں دے 2 نمبر پیران دے نظرانے بند کر دیں دے نا سال بعد پیر صاحب آیا ہی نا بے عمل تے بد عقیدہ اُردے ڈالے وچ 5 لاکھ دی مجھ پا دیتی ہے پڑوس یتیم 3 دن بکھے رہن روٹی نہیں پوچھی جنت بھی آلے تو ہی جانا ٹکٹ دا متلاشی بھی تو ہے جڑا مولوی جڑا بندہ اس گل تے ہسے نا تے میں میرے وس وچ ہوے میرے وس وچ نہیں اس بندے نوں تے ٹرین تھلے 2 مرتبہ گزارنا چاہیے کہ وہ ٹکڑے ٹکڑے ہو جان جنوں یہی نہ پتہ ہوئے کہ رسول اللہ دے دین دے حسن دا وقار کی اس بندے نوں زندہ رہن دا بھی کوئی حاصل ہے میں پیر ثابت کر سکتا ہوں 2 نمبر جن کے کتے روزانہ گوشت کھاتے ہیں وہ تو اس حد تک اگے چلا گیا ہے تو اتنا پیسہ لٹایا ہی کہ تو 2 نمبر پیرانوں
अरबां रुपए दे के उन्हां दे कुत्तियां नूं रोजाना गोश्त खांदे पैन ते उन्हां दे कुत्ते दुध पे पींदे। मैं पूछना चाहना तेनू क़यामत वाले दिन कोई पुछ नहीं होनी। मैं आप हजरात की खिदमत में एक बात कर रहा हूं, आज का 2 नंबर बदअमल पीर सुन्नी के नजराने पर हर शहर में अलग से कोठी बना रखी है उसने। मैं पूछना चाहना कायनात वाले हो, मैनू रब्बे मुस्तफा दी कसम है जेड़ा सुन्नी चुप रहेगा वो अंदरों फारग है। और मैं कायनात ते करोड़ा पीर बाअमल पैदा हो सकते हैं, ये हुसैन पाक दो में जोड़े जोड़ चाड़ देवे ते विचों मिट्टी दे जर्रे निकलन, उन्हां चों करोड़ा पीर पैदा हो सकते। मगर मैं पूछना चाहना मौला हुसैन नूं हाथ चुमान दा शौक मदीने कोई नहीं? जेड़े बंदियां दे मुंह दे विच जेबे ते जेब काम नहीं करदी पई, मैं तुहानू फ्रेश नाथ खान कलीन शेप कित्थों लिया के दिया? तवज्जो है थोड़ी? सुभान अल्लाह सुभान अल्लाह। ग्रामी कदर हजरात मोअज़्ज़ज़ हाज़रीन, पाक बादशाह हुसैन मौला। मैं अपने भाइयों के घर आया तकरीर करन ते गग्गो मंडी चो गड्डी ते आया। मुफ्ती साहब मैं एक जुमला कहना पाया, मैं आया ते किबला हजरत फखरुल मुजव्विदीन रहमतुल्लाह अलैह दे घर आया, अपना घर है, मगर मैं गड्डी च अपनी बहन नूं बा के तो नहीं ना लिया। तुहाडे वास्ते कम नहीं, मैं अपनी बेटी नूं ते नाल नहीं ना बा के लिया। अगर ले भी आऊं तो मेरा अपना घर था ना। मगर मौलवी कहता नहीं तू दीन की बात कर रही तो तू कर। मैं पूछना चाहना है कितना महंगा दीन है जो अजमत कुरान ते आँच आन लगी कि मौला हुसैन दा ते करबला जाना समझ चाहे। कोई गल नहीं, कोई गल नहीं, पाक अली अकबर दा ते करबला जाना समझ चाहे। गाजी अब्बास दा करबला ते जाना समझ चाहता पिया। जनाब इमाम कासिम पाक दा ते करबला जाना समझ चाहता पिया। या बंदे सारे उठ जाए जे या बोलना मैनू आज तक ये समझ नहीं आई पाक ज़ैनब किवें नाल गई। कभी आपने सोचा कि सीरत ज़हरा दा परताव जिनका एक बाल नंगा हो जाए तो खुदा सूरज नहीं उभरने देता। आखिर वो पाक बीबी तैयब ताहिरा बीबी करबला क्यों तशरीफ ले गई? और कली नहीं गई, अपनी जोड़ी नूं नाल लेके। ते जद मौला हुसैन दे पुत्र कुर्बान हो गए ना ते पाक ज़ैनब ने अपने दोवां पुत्रां दे बाजू पकड़ के मौला हुसैन दे दरबार च पेश कीते। होगी गल जी जिन्ना समझना पड़ गए पेश की। मौला हुसैन दी आंखां विचों हसरत दे आंसू आए। पूछया बहन अगे तेरा वीर दुखा नाल चूरे ये जोड़ी क्यों पेश की गई? फरमाया बहुत कीमती है औलाद, मगर पाक हुसैन जद तू सारे वार छड़े ते क़यामत नूं अगर मेरे नाने मैनू पुछ लिया ज़ैनब लै गई से ते मुहम्मद दा दीन लुटदा वेखे पुत्र बचा के ले अहले सुन्नत मैं आपके पांव पे हाथ रखता हूं, खुदा के लिए वापस आ जाओ। आप बचने की कोशिश करो। मदद से साढ़े मैं किबला पीर साहब को बैठा रहा, एक घंटा सादत मिली है मैंने उन्होंने कदम च बैठ दी और कोई दुख नहीं रोया, कोई दुख नहीं रोंदे पिया। एक ही दुख हमें रुलाता फिरता है कि अहले सुन्नत को किस जालिम दी नजर खा रही है। मैं आप हज़रात को पूछना चाहना, तुसी कहोगे शायद तकरीर दा माहौल बना के साडे कोल चंदा मंगना चाहता है। मैं चंदा मंगा ते मेरे मुंह ते थुक दिया जे मैं चंदा मंगण वास्ते माहौल पैदा नहीं कर रहा।
آپ حضرات کو یہ خدشہ طاری ہو رہا ہے کہ مولانا صاحب شاید یہ ماحول پیدا کر کے کچھ چندے کی بھیک مانگنا چاہتے ہیں. میں آپ سے چندے کی بھیک کی طلب نہیں کر رہا ہوں، نہ ان با وفا دوستوں نے مجھے کہا ہے، مگر میں آپ حضرات کی خدمت میں ایک بات کرتا ہوں. ہم آپ سے کب چندہ مانگتے ہیں؟ منہ تے تھکو ساڑھے تے اگر چندہ منگی ہے. مگر میں پوچھنا چاہنا، بندہ ذمہ ہے، انہیں کاٹن دے کپڑے پائے نے، ایش پپی دی جتی پائی ہے، راڈو دی کڑی لائی سو، خوشبو نے امبر اور مشک ہند استعمال کردا پیا. وہ تو جس گلی چو لنگے 4 دن محک دیندی اس خوشبو دی، اتنا مہنگا پرفیوم استعمال کردا ہے. اسے خوشبو والے دوست نو کہیے کہ 5000 دا نوٹ گندگی تے ڈگ پیا ہے، ادھی گندگی نوٹ دے تھلے وے ادھی اتے وے، چک کہندا ہے میں بے غیرت ہوں. 10,000 بھی ہوتا میں گندگی تو نوٹ چکنا ہے، میں میل تو نوٹ چکا. میں کہا پھر سوچ لے. کہنا میں خوشبو استعمال کرتا ہوں، سمیل کا میں بہت مخالف ہوں. میں آکیا گندگی تو ڈٹھا نوٹ 5000 دا نہیں چاہیے نا. 40 سال ہو گئے نے کدی اپنے مال دی زکات دیتی ہے؟ وہ مال دی میل پتر نو کھوائی جانا ہے، وہ بیٹی نو کھوا رہے ہیں، تے معاشرے دے فیصلے بھی تو کرنا ہے. وہ 40 سال تو ہو گئے نہیں تینوں رب نے صاحب زکات بنایا سی کہ حضور نے فرمایا مال دی میل وہ کھا رہے ہیں شوق نال، اور لوکاں دے ڈیریاں تے فیصلے بھی تو کرنے. پہلے اپنا فیصلہ کر. ایک شعر میں نہیں کہنا، ایک خدا فکرہ کہنا. آئے ہائے، اور میں چہرے بھی ویکھاں گا. بلیا نیت آسمانی اڑدیاں پھڑنا ہے، جیڑا گھر بیٹھا انہوں پھڑے ہی نہیں. ہو گیا بابا جی، ہو گیا. توجہ ہے پیر جی ویکھ لو، بے نیازیاں ویکھ لو. اسی جتھے جانے ہیں نا لوگ آتے ہیں جی ایک بات ترنم میں کر دینا. میں کہوں تے ملکہ ترنم مر گئی ہے، تسی ہلے نہیں ہٹے. عطا اللہ دا حال ویکھو کی ہویا پیا. خدا دے واسطے کوئی گل سن، گندگی دے اتے نوٹ چانا تیری غیرت دے خلاف ہے. 40 سالہ تو پترہ نو میل کھوا رہے ہیں. میں آپ سے زکوٰۃ کے پیسے بھی درس کے لیے نہیں مانگ رہا، آپ کو یہ بھی خدشہ ہو رہا ہے. میں یہ کہہ رہا ہوں کہ آپ زکوٰۃ جس دن سنیاں اپنے مال دی زکوٰۃ کر دیتی نا، خدا دی مینو قسم روڈ تے کدی طالب علم کھلو کے کسی کو بھیک نہیں مانگے. تو طالب علم اس واسطے ساڈے مدرسے میں نہیں اپنی زندگی میری داڑھی سفید ہو گئی ہے، مہندی لا رہا میں، قبلہ پیر صاحب ساڈو تو عمر تو علم تو وڈے مینوں اج تک مدرسے وچ کسی جرنل کرنل دا منڈا ساڈے کول داخل ہو نہیں ہے، کسی پولیس افسر دا منڈا ساڈے کول داخل، ڈی ایس پی دا ڈی پی او دا منڈا داخل ہو نہیں ہے. ریڑی والا، رکشے والا، مزدور یا جڑا منڈا سکولے پوری طرح کوشش کر کے نہ چلیا ہوئے، وہ پھر مفتی صاحب تے احسان اسی جی ایک بیٹا تانوں دے رہے ہیں قرآن پڑھاؤ. انہوں کی کیتا ہے کہ 7 سال کوشش کیتی ہے، فیساں دیتی ہے نہیں چلیا. تو میں کہا ہون قرآن والے ہیں. میں کہا جنہوں بیکار سمجھ کے قرآن نو دیتا ہی نا، آئے ہائے چپ نہ رہنا. ترائے جج بڑھائے نہیں نا، تینوں نکمہ سمجھ کے دھک دیتا ہی نا در سے. ہن جنازے تے ویکھی قرآن جج پڑھدا ہے، یہ اکھا تو نبی نہ پڑھا. مینوں اے سیدی صاحب آدھے شیر پڑھ، میں پیرا دے ہاتھ رکھ کے محنت کرنا، بھائی نے نہ رس نہ جان. میں شیر دے بدلے 2 لفظ حدیث دے حفظ کیتے نے، وہ پڑھ لگا. میں اس جگہ تے ایک دن حدیث پاک پڑھی سی تے حضرت قبلہ حیات سن، وہ میں نوٹ کے تھاپڑا دین دے سن. یؤذن یوم القیامت مداد العلماء ودم الشہداء فیرجم علیہم مداد العلماء ودم الشہداء او کما قال
آقا کریم نے فرمایا قیامت والے دن اللہ آرڈر جاری کرے گا کہ فرشتیوں شہید دا خون جمع کرو. تو انہوں عظمت قرآن دی قسم لگے ایک باری اتنی سوچی سبحان اللہ کریں گے کہ حضرت دی قبر تک آواز جاتا ہے. سبحان اللہ ہاتھ کٹ کے شرط رکھو سبحان اللہ. سبحان اللہ. اللہ تعالیٰ فرمائے گا شہید دا خون جمع کرو. آئے ہائے ہائے شہید دا خون جمع کیتا جائے. اللہ فرشتہ نو آرڈر کرے گا کہ ان اگر تولیا جائے تو کتنا وزنی ہے. یہ وزنی کتنا ہے. قادر مطلق تیرے عشق وچ تیری محبت نے اپنی جان دیتی ہے. خون دا وزن پہاڑا نہ نہیں ہو سکتا. سبحان اللہ. پہاڑ وزن بھی تھوڑے نے تے خون دا وزن زیادہ ہے. یہ نہیں تول سکتے. اللہ فرمائے گا پھر انج کرو انہوں تولن دا کوئی طریقہ ہے. عالم دین او دا قلم انہوں قسم لگے جڑا حدیث پاک دے غور نہ کرے او دا قلم یا اللہ شہید دے خون دے مقابلے وچ قلم رکھیے. فرمایا نہیں قلم وزنی بہت ہے. کی کریے؟ فرمایا جس سیاہی نالو قلم ڈبو کے حسن سرکار لکھدا ہے نا اس سیاہی دا ایک قطرہ تے شہید دا سارا خون انہوں تول کے ویکھو کہ خون زیادہ وزنی ہے یا عالم دین دے قلم دی نوک نال لگن والی سیاہی دا ایک قطرہ زیادہ وزنی ہے. فرشتے تولن گے رب آئے بندے کتھے چھپائے نہیں جدے قلم دی سیاہی دا وزن نہیں ہو سکتا اس پورے عالم ربانی امام احمد رضا خان دا وزن. سبحان اللہ سبحان اللہ. ہمارے مہمان تشریف لا چکے ہیں. کھویا ہوا وقار 3 باتوں سے ہم اسے بحال کر سکتے ہیں. ایک اپنی زکوٰۃ دے پیسیاں نو یتیماں غریباں رشتہ داراں چ ونڈو او دا کچھ حصہ مدارس دینیہ تک پہنچاؤ تاکہ چھونیاں خالی نہ ہون. سبحان اللہ. جنہ چھونیاں چ فوجی نہ رہن دوجے ملک قابض ہو جاندے. دوسرا توجہ ہے تہاڈی. دوسرا 100 من رب تینوں دتی ہے گندم ایک توڑا دین لگیا تیری جان نکل گئی. ہم نے کبھی اپنی زمین کا عشر نہیں نکالا. تے تیسرا مدرسے چلان دا وال دستے ہیں اے میرے ال ویکھو اللہ دا واسطہ جے کل خانی دیاں دیگاں گٹاؤ. کل خانی دیاں دیگاں گٹاؤ. جیندے ابے دی جتی ٹوٹی رہی ہے مرن تو بعد پیسے لے کے نک نہیں بچدائی. کل خانی تے خان صاحب خرچہ نہ کرن علاقہ کی آکسی. ابے نو تے موئے نو پوچھ لا تینوں پتہ نہیں کنیاں بد دعاواں دے کے مرے. اگر آپ کل خانیوں کے کچھ پیسے مدارس پہ لگا دیتے نا تو یہ ہماری خستہ بلڈنگیں یہ خستہ حالیاں ہماری یہ کبھی ہمیں پریشان نہ کرتی. آئی تو بچہ پہلے مدرسے میں آ کے پوچھتا ہے یہاں کی 3 وقت کھانا کیسا ملتا ہے. جناب یہاں گرم پانی کی سہولت ہے تو دشمنوں مہیا کر دیں تو آڑے بچے ادھر جا رہے ہیں. تو آڑا پیسہ نات کھانا تے رڑ گیا ہے انہوں دا پیسہ درسہ تے لگ گیا. انہوں نے بندے نہیں مرتے وہ اپنے بندے کے مرنے جب مرتا ہے تو وہ 10-10 لاکھ روپیہ مدرسے کی بلڈنگ پہ لگاتے ہیں مدارس پہ لگاتے ہیں. جب ساڑھا پہ مر جاوے جناب 40 دے گا 60 دے گا. میں پیو دا ختم دیوایا حداں ہو گئی ہیں. میں کہ ابے تیرے نو نوان والے نے آکھیا بھی یہ کپڑے جدو ویکھے سن 4 جگہ تو پھٹے ہوئے سن. اپنے زندہ ماں باپ کا خیال کرنا. اللہ تعالی ہم سب کو مدارس دینیہ سے محبت کرنے کی توفیق عطا فرمائے. اللہ ہماری توجہات اداروں کی طرف. اب بلا